ذائقہ درد در پر ادب عکاس غم مفسر تاریخ کربلا سید الذاکرین فخر الذاکرین ذاکر بے بدل استاد الذاکرین ذاکر اہل بیت جناب سید زیگم عباس شاہ صاحب اور طبہ بوٹے شاہ، ان کے بعد قاری القصائد شہنشاہ قصائد ذاکر اہل بیت جناب قاضی وسیم صفدر صاحب آپ خانے وال وہ خطاب فرمائیں گے. آؤ تسی ممبر تے آؤ. جی صحیح صلوات پڑھو. بآواز بلند صلوات. مجلس پاک دی قبولیت واسطے صلوات. بیمار مومنین مومنات دی صحت واسطے صلوات پڑھو. مرحومین واسطے فاتحہ. بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین. بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد. بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد. بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد. یا رب محمد مال محمد صلی علی محمد مال محمد واجل فرجا آل محمد. سونی سونی صلوات پڑھو. اکو پڑھو تے بہت سونی کر کے پڑھو صلوات. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات. ساؤنڈ والا کتنے جی؟ ساؤنڈ والے نو بلاؤ اندر آوے ڈیوٹی تے ہوئے. ساؤنڈ والا اندر آوے اپنی ڈیوٹی تے بوے تے سارا دن بالکل نہ اٹھے. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین. سونی صلوات. اچھا کارے نو کدھر گیا ہے؟ شفیع المذنبین و خاتم النبیین بالقاسم محمد. وما ارسلناک الا رحمت للعالمین. نبی دی ذات صلوات. تھیا زخمی جگار محمد دا بیا قتل خدیجہ تھئیے. او دروازے ہیٹھ بطول جدا بہوں دیر تڑپ دی. اچھا بسم اللہ کر. تھیا زخمی جگار محمد دا بیا قتل
खदीजा थईए मैनू देखना है ओ दरवाजे हेठ बतूल जदा बहु देर तड़पदी नहीं सुने कोई सारे सुने नहीं सारे बैठो जी जल्दी बैठो जी करोड़ों रुपये लग गए मजलिस से अजे आमन जान का पता नहीं लगा थे जख्मी जिगर मुहम्मद दा बेआ कतल खदीजा थईए ओ दरवाजे हेठ बतूल जदा बहु देर तड़पदी अजे नहीं हाँ नहीं ठरिया डिठा चुप है दर नबियां दे मुंह चों गल निकल बेसाख्ता गई है आओ खिदमत पाक मोहम्मद दे इमरान को महंगी आओ खिदमत पाक बिस्मिल्लाह करा हौसला बंद पढ़न लगा बाबा जी मैं डिठा चुप है दर नबियां दे मुंह चों गल निकल बेसाख्ता गई है आओ खिदमत पाक मोहम्मद दे इमरान को महंगी बाजी बंद में पढ़न लगा मैं दुआ चाहना मैं होर कुछ नहीं चाहता तेरा कफन भी मैला नहीं होया मैं मुक गईया रो रो के हक मंगया है तेरे उमतिया तो मैं साइला वांग खलो के मेरी सेना दिया कीती हाकम सनाद दी बेद मातम करो सवाबे ओ मेरे कोलों कसदा खो के इंज समझ हुसैन दी मकतल विचों मैं वाला या फारग भाई बिस्मिल्लाह भाई बिस्मिल्लाह तेरा कफन भी मैला नहीं होया मैं मुक गईया रो रो के ओ मैं सदके हूं हक मंगया है तेरे उमतियां तो मैं साइला वांग
سائلہ وانگ کھلو کے میری سینا دیا کیتی قاتل سناد دی بے ادبی کون کا سن دا ماتم کرو او میرے کولوں کسدا کھو کے انج سمجھ حسین دی مقتل وچوں او میں والا یا فارغ میں پترا دیا قتلہ تے مورا لگ دیا ہوئے تھکیا تے کوئی نہیں تیرا کفن بھی میلا نہیں ہویا میں مک گئیاں رو رو کے حق منگیا ہے تیرے امتیاں تو میں سائلہ وانگ میری سینا دیا کیتی حاکم سناد دی بے ادبی یہ رومن والی گل ہے او میرے کولوں کسدا کھو کے انج سمجھ حسین انج سمجھ حسین دی مقتل وچوں میں والا یا فارغ اے مجلس ہے نا تھانوں پتہ نہیں کیڑے لطف دے پاسے لے جا رہے ہیں سارے شامل ہو جتنی دیر احترام نال مجلس وچ بیٹھ سکدے ہو بہو کوئی پابندی نہیں جڑے ویلے احترام نہ پیا بچدا ہوئے گھر ٹر جاؤ گناہگاراں دی فہرست وچ نام نہ لکھوا لینا مت آکھو کسے دسیا نہیں تریجی گل بابا جی میں انہاں بندیاں نال کرن لگا جنہاں لوگاں نوں پتہ ہے جس دا نام زہرا ہے بڑی امیر ماں دی دھی ہے سن رہے ہو میں بسم اللہ کر اس دی ماں نال وڈا امیر اس ویلے کائنات وچ کوئی نہ ہا یہ وکھری گل ہے خدیجہ کولے آخری ویلے کفن بھی کوئی نہ ہا اونا بندیاں نال گل کر لگا جنہاں نوں پتہ ہے زہرا دی ماں بڑی امیر آئی کل مال خدیجہ کبرا دا تھے صرف سلام تے گیا او سرمایہ کل ابو طالب دا ای دین تے لگدار میں پیادہ اکو دی آئی اللہ مان اللہ مان اللہ مان دسو مرد توڑی سین میڈی دا کیوں ہاتھ پاسے جواب دیو صحابہ دی اولاد جواب دیو دین دے ٹھیکیدارو کس مرد نال ٹری ہے حسن دی ماں مالک تھوڑی نسل تے کرو
ہوئے میں صدقے ہوں، ہوئے میں صدقے ہوئے ہوئے میں نے دیکھنا ہے برداشت میں نہیں کریں دا مجلس دی بے احترامی، اس واسطے رک جانا تے آکھنا پہ جانا میں نے دیکھنا آج تو 4 سال قبل علی پور چٹھے دے ایک نوجوان لڑکے میں نے مصائب دیاں بی بی پاک دے متعلق 17 مصائب دیاں لکھ کے دیتیاں، پیر سجاد شاہ جی 4تھی 70 نال ملا کے میرا ساری زندگی روڑ دا سبب بڑھ گیا۔ اونا فرمایا اسلام دے 2 درباراں وچ 2 بیبیاں کھڑیاں رہیاں، ماتم سبب ہے، ایک دی نبی دی دوجی پاک علی دی ہن دوویں ماواں دیاں، فرمیندے ایک 3 گھنٹے دوجی نو اللہمان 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 ہو نروان دے دیاں رہیاں، او جے سچ پوچھ دیا ہن دوویں زخمی، او دوویں قبر چ روندیاں۔ سمجھ آندی ہے موئیاں نہیں ماریاں گئیاں۔ وارث آسی نا ساڑیاں نہ تڑپ دیاں ہوئیاں بے گناہ لاشاں دا حساب ہو سکتا۔ میں نے دیکھنے عزیز محترم مہربانی بڑی مہربانی خدا واسطے میرے الویک رومن والیاں دے گھر آباد ہوئے، رومن والیاں دی نسل آباد ہوئے، رومن والے اس پاک غم دے سوا دنیا دے کسے غم اچ نہ رومن، رومن والیاں دے اپنے شہر ہوئے، اپنیاں بستیاں آباد ہوئے، رومن والیاں دا رت رومن والا وارث ہن جلدی آوے آ کے پچھے کمینی امت کو لوں کیڑے جرم چ در بدر پھرائی ہے۔ نہایت قابل احترام پاکاں دے پاک کرم نال جناب سید اقبال حسین شاہ صاحب دیاں توفیقات وچ میرا مالک اضافہ فرما ہے، یہ ایویں مالکاں دی نوکری دیندے رہن جویں ہن پہ دیندے دکھاں تکلیفاں مصیبتاں آفاتاں اور ہر قسم دیاں پریشانیاں تو مالک انہاں نوں محفوظ فرماوے۔ ڈی سی بنا لئی دینے جج بنا لئی دینے تے بی بی دا ذاکر تے کدی کدی بڑھدا ہے۔ یہ اس واسطے میں دعا پیا کرے نا بہت سونے مالکاں دے ذاکر مالک انہاں نوں اور انہاں دے علم وچ اضافہ ہوئے، مالکاں دی مزید معرفت ہوئے۔ تسی جڑے ایڈا سونا پاک ماحول بنا کے بیٹھے ہو تھوڑے واسطے میں کیڑی دعا کراں، بس جھولی بنا کے میں ایو دعا کراں اے ذکر پاک تھوڑی نسل نو بھی نصیب، ذکر نال مسرا سو سرخرورا سو باقی ساریاں گلاں آمن جان نے، یہ میں پھر کے زمانے تے ویکھ لیا ہے۔ منگو تے جدو اس پاک ویڑے وچ آ کے منگو تے انہاں نوں آکھو اپنی محبت عطا فرما۔ دہاڑے معاشر دے مالک تھانوں انہاں دے ساتھیاں میں شمار فرماوے، انہاں دے دشمناں میں شمار نہ فرماوے۔ جدوں آوو مجلس چ ڈر کے آوو
میں آکھ گیا بانی دی حیثیت گھر والے میزبان ہر آمن والے میں سلام پیا کرے نا یہ جڑے پورے ذاکران دی مجلس تے پورے ملک دا مجمع ہوندہ ہے ایتھے ذاکری نہیں دسنی میں آ گیا اپنے وین دے وچ ایک گل کر گیا 3-4 گھنٹے محمد دی پاک دھی مسلمانہ دے دربار وچ کھلوتی رہی ہائے ہائے ہوئے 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 کتنے گھنٹے جناب والا کسے میرے کو نہیں پوچھا حالانکہ میرا رستہ روک کے پوچھنا چاہیے دا حاضر عباس نامناسب ماحول کسے شریف زادی دا ایک لمحہ کھلونا بڑا اوکھا ہوگا اگر کوئی بندہ میرا رستہ روکے تے پوچھے تے پھر میں اس نے دساں 3-4 گھنٹے دربار وچ کے ہوندا رہا ہے ذرا تساں جگر تے ہاتھ رکھنا ہے تے میں پوری ذمہ داری نال سپیکر تے کھلوتا جتھوں تک میری آواز جا رہی ہے اگر کوئی پوچھے میرے کولو 3-4 گھنٹے دربار وچ کے ہوندا رہا ہے تے پھر میں اس بندے نو دساواں ہسدے رہنے صحابی تے روندی رہی ہے زہرا سر چاہو میرے نال ملو تریجے یا چوتھے گھنٹے دے بعد نوجوانوں میں نے دیکھنا ہے میری گل سننی ہے میری گل سننی ہے میں اتھے ہاں تریجے یا چوتھے گھنٹے دے بعد حاکم دے پاسے دے کیا دی میں نے سجھان میں تیرے نبی دی دھی میں بھول ہی نہیں سکتا جڑا سامنے بیٹھا رہا ہے چپ رہا ہے جڑا ایک نال بیٹھا ہویا ہے ہاں پروگرام نال جڑے ویلے میری پاک سین آکھے نا میں نے سجھان میں تیرے نبی دی دھیاں وہ پہلے نالو دوجا جلدی بول پیا تے میری پاک سین دے پاسے دے کیا دے زہرا ہون تو مدینے دی شہزادی نہیں بس ایک سوال ہے تو سا سوکھا سن لیا کچھ بندے ہاں کیتی قرآن میرے سر تے رکھ لو حسن دے موڈے تے ہاتھ رکھ کیا دی میں نے سہارا دے میں مک گئی بڑی سونی مکان ہے نا جنت نالو مہنگی ہے جنت نالو بہت قیمتی امام حسین دی مجلس پھر کیا ہویا میں انج سناوا نا جی میں کوئی طالب علم سبق اپنے ماسٹر نو سناندا ہے تے جیڑا بچہ آج آیا ہوئے اس نو بھی میری گزارش دی سمجھ آوے کیویں آئی ہیں جیڑے ویلے پوچھا گیا کیویں آئی ہیں کنج دساں بابے پاک دے پاک ہتھاں دے لکھی ہوئی ایک پاک تحریر شہزادی پاک نے دربار خلافت پیش کی تھی تے اے نہ آکھیا کوئی گواہ کیا کیا گواہ تسی تھوڑا تڑپے ہو نا ایک نسلی خادم ہے دربار نام اس تا ایمن ہے غالباً جنوبی افریقہ نال اس تا تعلق ہے اے نسلی کنیز اس پاک ویڑے دی جیڑے ویلے حاکم آکھیا نا فدق دے گواہاں وچ بھی درجے جیڑے ویلے حاکم آکھیا نا کوئی گواہ اپنی جگہ تو اٹھ کے تڑپ کے حاکم دے پاسے دے کیا دی حیا کروے سچی ہے بطول اس دیا قسمہ تے اللہ صداقت دیا قسمہ اللہ قرآن اچھ چاہندہ ہے جو کچھ ہویا وہ شیعہ دیتے بچے بچے نو یاد ہے منظر ایسا سخت ہے میں اس نو کھول کے کدی بیان کر نہیں سکیا جو کچھ حشر ہویا نبی دے ہتھاں دے لکھے ہوئے دا سلمان روندہ ہویا جڑے والے دربار چو باہر پہ نکلدا ہا نا تے کچھ لوگ شور سن کے دربار دے بوئے تے کٹھے ہو گئے آئے سلمان روندہ ہویا جڑے والے باہر پہ نکلدا ہا نا تے پوچھا لوگوں نے رستہ روک کے سلمان آج دربار شور کیا ہا بول نہیں سکیا جھولی اگے کر کے آدھا روندہ ہویا سلمان جھولی اگے کر کے آدھا آپ ویکھ لو میں محمد دی سند دے پرزے کٹھے کا آئے ہائے آئے ہائے ایڈا سونا بزرگ رو رہے نے اللہ اولاد دا کوئی دکھ نہ ویکھنے اے مجلس ہے صدقے ہو تو انہوں پتہ ہے کچھ بندے انہوں پتہ ہے تے ذاکرین نو زیادہ پتہ ہے ساڑھے جی ٹی روڈ تے تھوڑے ذاکر بن دینے تے میں انہوں موقع مل گیا
मेरी खुशकिस्मती मेरी ज़ाकरी दा बचपना ज़ाकरी दी इब्तदा किबला काबा आगा सरदार अली जान कोल होई। उन्हें शफकत फरमाई, खसूसी शफकत मैनू अज भी याद है। मेरी ज़ाकरी दी इब्तदा आई तो एक दिन अपने सुन्नी मुरीदां च बह के ना वो प्रोग्राम नाल बीबी पाक दी दरबार दी पेशी बयान पे फरमेंदे आए। पढ़द्या जिहड़े वेले इन्हां लफ्ज़ां ते आए ना, बस दरबार दी पेशी हसन ते हुसैन दी मां नू इंज उजाड़िया जो खड़ी खड़ोती दे सर दे वाल चिट्टे हो। तो सुनिया उस वेले मेरा बचपन हा। अमरे आलियां डिंगे शहर आलियां ते पूरे मुल्क दा मजमा पीर इकबाल शाह दी नगरी दे शरीफ लोगो जरा सर चावना। मेरा बचपन हा। मैं कदमां ते हथ ला के आख्या किबला भला 3-4 घंटिया में भी कदी कोई ज़ईफ होया है? और रो के मैनू फरमावन लगे तैनू अजे नहीं पता मुसलमाना ज़हरा नाल गल्लां ही कोई इस रंग दियां कीतियां। आए वै सदके हो। फिर मैं कोशिश च लग गया। मेरे पुछन दे शाह जी बीबी पाक गवाह है। मेरे पुछन दे बावजूद वो फकीर सैयद पर्दा पा गया। फिर सफ़र करद्या ईरानी डॉक्टर एक जाफर नाम है, उस बीबी पाक दा खुतबा अपनी किताब विच लिखिया। फिर वो गल्लां मैं अपनी अख नाल पढ़ियां। बीबी दी इज्जत दी कसम है जो कुछ दरबार च गल्लां होइयां अज भी इस वेले भी वो स्पीकर ते खलो के करन वालियां। मैं बच्चा तो नहीं ना ते मौली नज़र हुसैन शाह साहब दी मैं कबर च मां हिलामी तौर ते जाकिर बनते ने। हाँ जे किसी बंदे नू पता हो इस गल का। मौली नज़र हुसैन शाह साहब फरमेंदे हुंदे आए मुहम्मद दे बाद मुहम्मद दी कली थी टुर के मुसलमाना दे दरबार चा जो गई आई। हक ना देंदे एक लंबी जी तारीख ही दे देंदे ज़हरा कोई इतनी देर जिंदा रहना। मुबल्लिग आज़म दी कबर च फरमेंदे 40 या 42 आयतां बीबी पाक ने अपने हक दी दलील च दरबार खिलाफत तिलावत फरमाइयां। ओ जेड़ा नाल बैठा होया हाँ मेरी पाक सैन दे पासे देख के आदा ज़हरा तू भावें सारा कुरान पढ़ छोड़ असां कोई हक देवना है। जैदी साहब जे फकीर ते बुजुर्ग लोग वो फरमेंदे हुंदे जदां गई आई ते सर दे वाल काले आए, जदा वापस आइए सारे सफेद हो गया है। चुप करके आके अपने मुसल्ले ते बह गई है ते काले बुरके विचों चिट्टे वाल वेखे मुसाफिर शाम जागी। मैं बिल्कुल करीब आ गया। काले बुरके विचों जब मेरे चिट्टे वाल वेखे ना मुसाफिर शाम बड़े अदब ते एहतराम नाल आके कंड पिछे हाथ ला के ना शहजादी पाक आख्या ज़ईफा नहीं ना तुसी मेरे नाल ज़ईफा ज़ईफा ये जगह छोड़ इत्थे ते धियां हो के कदी असी आप नहीं बैठिया। तेनू पता जो कोई नहीं साडी मां ज़हरा दा मुसल्ला है। बावा वधा क्या दिए मैनू सुझा मैं खाली वाला कोई बैठे हो मैं बिस्मिल्लाह कर आवाज सुझानी है। मुसाफिर शाम अगे वध के मां दे पेड़ पकड़े न अम्मा न रो क्या होया जो हक नहीं मिलया दीन गल अल्लाह क्या दी हक नू नहीं पी रोंदी ओ शबीर कोहिंदा हाय हाय ओ मैं देखिया मैं अज दरबार विचाले ओ जेड़ा रंग दरबार दा वेखिया है तेरी चादर बचन माले ओ तू रुलना सौड़ियां गलियां विच ओ सजाद ते बाकर नाले ओ तेरी विच जिंदान दे कैद लिखी जिंदान च पूरा साले मातम सवाब है ना करा तू जवानियां माने ऐसे गम में चलो मैं नौकर मेरे नाल लाला मनाए थकदा नहीं जड़े वेले थक गया मिंबर छोड़ दे सा कोई पाबंदी नहीं। ये तो थोड़ी एडी सोहनी पाक महफिल दा मैं पे एहतराम करे ना
जिस बंदे सारी जिंदगी कलियां बह के रोवना होवे सर चावे मेरे पास देखे चादर पाक दा नाम आया ते बड़ी गैरतमंद आई अली दी थी एक कदम मां तो पिछा हट के आदि अम्मा ना ना साड़ी चादर दियां गल्लां ना कर कहंदी जुरत है साड़ी चादर दे पासे कोई वेखे अम्मा साडे जमाने तो शाजौर भेरा सुनते बैठे हो कोई सुनते बैठे हो अम्मा अम्मा साडे जमाने तो शाजौर भेरा अम्मा तेरी मदीने में मुसलमान ने हालत इस वास्ते की तेरे प्यो का पुत्र जो कोई उस वेले कुलसूम नूं भी गल ना लाया ज़ैनब नूं भी गल ना लाया उच्चा वैर करके आदि होवे मां सदके तकलीफा तू ओ मेरिया परदेस दी धिया ओ 1400 मील दा पंध कर सो जगह नाल फिरा हौसला जवानों बड़ा हौसला बहुत हौसला हुण सारे शामिल हो दीन दे ठेकेदारों और सहाबा दी औलाद ये हालात हैं मुहम्मद दे बाद मुहम्मद दी कली दी अज कबर दी मिट्टी भी गिली आई ते कफन ही मैला कोई नहीं होया 7वां दिन ना अगर कोई बंदा बैठा होवे तो रेलते पैगंबर एक मिनट बैठो 7वां दिन हा रेलते पैगंबर नो हालात के जे आए सुबह होवे अपने वेड़े विच एक पासे अपने दोवां पुत्रां नूं बिठावे एक पासे दोवां धीआं नूं बिठा के धीआं ते पुत्रां दे पासे देख के रो रो के आख्या तुसीं मैनूं परचाओ मैं तुहानूं परचाओ ये हालात आए किंज बचना ही नहीं बच सकता इन्हां दे दरवाजे ते गर्दन झुका ले पुत्रां ते धीआं दे नाल मिट्टी ते बैठे ही अपने वेड़े विच बीबी पाक दा वास्ता जेड़ा बंदा मजलिस च वो हर बंदा बीबी दा वास्ता मेरे पासे वेखे दरवाजे ते कुछ लोगों दा शोर सुनिया आवाज़ सुझाण दी आई आदि भेण फिजा वो आवाज़ जिहड़ी रोज़ मस्जिद च मेरे वारिस दा गिला करदी भेण फिजा दरवाजे ते चली जा इन्होंने जाके आख अज क्यों आए हो ठीक है तुसा जनाजा नहीं पढ़िया इस नालों इस रिवायत नूं आसान पढ़िया जा नहीं सकता दरवाजे ते फिजा आई ते तड़प के मुहम्मद दी धी दे पासे देख के दी मुहम्मद दी पाक धी परचावन कोई नहीं आया जेड़े परचावन आंदे ने उन्हां दे हत्थां विच अग्गा नहीं होंदी सुन लेना है फिर पैगाम पहुंच वैसी ना पता चल जासी आख दे क्या है नोट फरमा लो आख दे क्या है इस आसान गुफ्तगू हो नहीं सकती फिजा दसिया आख दे ने अली ने बैत नहीं की गिरफ्तार करना आया औखी सौखी मुहम्मद दी पाक धी मिट्टी तुथी आदि इन्हां दी ये जरूरत अज तक इमामत इसमत की हिफाजत करती रही है अज हक बनता है इसमत इमामत की हिफाजत करे माफ़ी देवे नौजवान तड़प जाते हैं ते कंड कर जाते हैं रुख मोड़ जाते हैं ये के पिया पढ़ता मेरी मजबूरी है मेरी जिम्मेदारी है
میں اس واسطے پہ پڑھدا دروازے دے اندروں آ کھلوتی ہے اگے دروازہ پچھے دیوار درمیان خدیجہ دی یادگار دروازے تے آ کے آدھی اچھا نہ بولو اتنی جلدی ہے نا اس پاک دروازے دا احترام بھول گئے تھانوں پتہ نہیں اتنے نبی بھی آ کے رک جاندا تطہیر دیاں تلاوتاں کردا ہا آیتاں قرآن دیاں پڑھدا ہا محمد دی پاک دھی ہولے آواز دے کے آدھی اچھا نہ بولو تسی اچھا بول دے اندروں میری نکیاں نکیاں دھیاں پہیاں ڈر دیاں میں نے دیکھنا نا نوجوان رہ گئی گل امیر المومنین نو پیش کرن دی آئے فرمایا میں جیندے جی حسنین دے پاک بابے نے تھوڑے حوالے نہیں کر سکتے سن دے مجلس ہاتھ دو میں دروازے تے رکھ کے کھڑو گئی فرمایا خبردار اینا دروازے نے لائی آگ کنج پردے پا سکتا ہے تے میں مرنا نہیں میں جا کے جواب نہیں دیونا اینا دروازے نے لائی آگ تک جڑے والے دروازہ سڑ گیا نا محمد دی دھی روک دی رہی کوئی نہ رکیا بالآخر ایک کمینے نے اگے ود کے دروازے نے ٹھڈا ماریا سڑدا ہویا دروازہ زہرا تے گریا شہزادی پاک پچھلی دیوار تے گری تڑپنا شروع کیتا فضا ارادہ کیتا آگے ود کے سنبھالا اچھا وین آیا بھیڑ فضا مینو آرام نال ہاتھ لاوے میرا محسن شہید آئے صدقہ میں بچ میرا اے حالات ہیں محمد دے بعد محمد دی کلی دھی دے سر تے نہیں چکایا اپنے جرم دا اعتراف تے نہیں کیتا کیویں متھے لگ سے پاک رسول دے میں بزرگ لوگوں کو سنیا 17 بندے تحریری حکم نامہ لے کے ایک دن امیر المومنین کو لائے محمد دی دھی نو آکھو رووے نا سار چاونا جتھے بیٹھے ہو جنہ دا کوئی تلق ہوئے پاک ویڑے نا محمد دی دھی نو آکھو رووے نا امیر مومنین فرمایا ہاں سمجھ آ گئی ہے تو سی اے آکھن آئے ہو میں کٹھے ہوئے پکھی نو آکھاں تو تڑپنا اور دربار دا حکم لے کے سرکار امیر مومنین شہزادی پاک دے حجرے چاہے تے بابا حسن تے حسین دا کیا میرے پیو دے دوستان دا کوئی نمہ پیغام آیا فرمایا آپ پڑھ لے آکھ جنی نہ رویا کر مٹی تے بیٹھی ہوئی ہائی محمد دی زخمی دھی امیر مومنین دے پیر پکڑ کے آدھیے کائنات دا عادل امام ہے میری رعایت نہ کری میں نو آپ ڈسا میں کدی اچھا روئی سن دے ہو سمجھ آن دی اچھا آؤ پھر 2-4 منٹ ہور میرے نال آج انہاں کلوز کر دیتی ہے بالکل حال چلا کے بلڈوزر چلا کے جاگیر آئی بالکل مدینے دے بالکل قریب اے جتھے جنت البقیع ہے پیو دا کول بہت سونا روزہ کم کمے تے روشنیاں تے غربت پی وسدی محمد دی پاک دھی دی قبر تے آج بھی ایک پتھر ہے اے جاگیر آئی اے جنت البقیع دے روایت اچ ملدا ہے جنت البقیع دے بالکل قریب امیر مومنین نے جڑے رومن تے پابندیاں لگیاں تے میں اس نو انج پڑھدا ہونا بی بی پاک دے رومن واسطے مدینے دے باہر ایک ککھاں دی کچی کلی بنائی جس نو تسی بیت الحزن آکھ دیو اور اس نال وڈا مصائب ہے کوئی نہیں صبح ہویا حسن تے حسین نو انگلی نال لاویا تے سارا دن اس جنت البقیع وچ بیت الحزن وچ بیٹھ کے رووے ہا جڑے ویلے شام ہو جاوے تے پتراں نوں نال لے کے گھر آ کے چپ کر کے سن دیو نوجوانوں بس مقامہ لگا چاہما میں ہور عرض کر سکنا
اجے چند دن نہ ہن گزرے پتہ لگا مسلمانوں جو اوتھے بہ کے روندی ہے او بیت الحزن بھی جلا دیتا گرا دیتا ساڈی پہلی امام بارگاہ مدینے چ نہ کمینے اگ لا چھوڑی گل سمجھ چ نہیں نہ آندی ہے جو جوانی ہے تے آکھدے نے کے پڑھدا ہے ایک میں بھی بچپن وچ ایویں سوچ رکھدا ہاں اے جویں نوجوان تڑپدے نے جو زمانے دے سردار امیر المومنین حسن تے حسین دا پاک بابا عرش فرش دا سردار کائنات دا سردار یہودی دے باغ وچ گوڈی کردا رہیا میں سوچدا رہیا تے میں ڈبل مائنڈڈ ہاں پھر ممبر رسول تے میرا مسئلہ حل ہویا ایک بزرگ ذاکر نے اس دی وضاحت انج کیتی جڑے ویلے بیت الحزن جلا دیتا گیا نا تے مدینے دے مضافات وچ مدینے دے باہروں ایک شمعون نامی یہودی دا باغ ہا ایک دن امیر المومنین اس تے کول آئے تے آکھن لگے اپنے باغ دا ایک کونا چند دنوں واسطے مینوں دے کون پیا سندا ہے جتنی دیر زہرا اس باغ دے کونے چ بہ کے روسی میں تیرے نال باغ وچ کوئی کام کار کر لیا کرساں تساں صرف ہائے کر چھوڑیے میری پڑھائی مک گئی یہودی ہا لیکن غیرت مند ہا امیر مومنین دے پیر پکڑ کے دے یا علی اتنی جھکیاں گالی نہ کر تو باغ دا ایک کونا پہ آکھنا ہے تیرا حکم ہوئے تے میں سارا باغ محمد دی دھی نوں لکھنا بس کرا ترے جمادی الثانی دا دن جے نہیں چڑھیا امیر مومنین مسجد چو حرم سرا دے پاسے تشریف لے آ رہے ہیں گھر پاک دے پاسے دروازے تے فضا اطلاع دیتی ہے کائنات دا سردار آج گھر دے سارے کامکار رسول دی دھینے اپنے ہتھاں نال کی میں بالکل قریب آ گیا ترکھے قدمہ نال ٹردے سرکار امیر مومنین سرکار زہرا دے حجرے دے پاسے ترکھے قدمہ نال ٹردے آ رہے نے ہون میرے پاسے دیکھنا ہے ایتھے میں دعا لینا چاہنا بزرگاں کولوں وارث دے پیراں دی آہٹ سن کے اوکھی سوکھی مٹی تو اٹھی ہے انہوں قدم اندر آیا ہے یہ میں کرسی پیش کی تیس امیر المومنین کرسی تے بہ گئے نے آپ روندی روندی مٹی تے بہ گئی بجاڑ آڑے والے کم کیڑا کیتا ہے سر تو چادر لہا کے وارث دی نالین صاف کرنی نہیں سڑیا سارے نہیں سڑیا پوچھیا امیر المومنین نے زہرا میں نو دروازے تے فضا دسیا اج گھر دے سارے کام کار تو اپنے ہتھاں نال کیتے نے محمد دی زخمی دھی امیر المومنین دے پاسے دے کیا دی ہاں یا علی بھامے میرا ایک ہاتھ ہے نا یہ بھی سارے سنے ہیں میرے چھویں مالک فرمایا کن فض تے لعنت ضرور کریا کرے ایک شیعہ پوچھیا مالک تاکید نہ لعنت دا کیوں فرمیندے ہو رو پیا میرا چھواں مالک تے فرمایا اے او کمینہ ہے جس میری دادی پاک دے ہاتھ تے لوہے دا نیام تائیں تا محمد دی قبر تے آکے آدھی اجے قبر چپ بیٹھے باہر آ پوچھتے دس مینو کیوں مار دے وہ صدقے ہوا اے ہن سونی پاک محفل ہے اللہ ایو جی محفلہ تھانو نصیب ہوئے فضا دسیا گھر دے سارے کام کار تو اپنے ہتھاں نال کیتے نے ہاں میں سمجھا تھوڑی طبیعت ٹھیک ہے نہیں آئلی طبیعت ٹھیک کوئی نہیں اج رات میں بابا پاک خواب وچ ملے میرا متھا چمکیا دن ہن کوئی جیون جوگی رہ گئی بابا حسن تے حسین دا میرا پیو میری انتظار چے میریاں پریشانیاں مک گئیاں میریاں تکلیفاں مک گئیاں پیر پکڑ کیا دیئے بابا حسن ماما واسطے لفظ آکھن لگا یہ جڑیاں مٹی تے بیٹھیاں نے ماما بھیڑا بابا حسن تے حسین پاک دا میں پیکے پہ بینی ہاں میرا پیو میری انتظار چے
زندگی چ اگر خدمت کوئی کمی رہ گئی ہوئے تے حسن تے حسین دا صدقہ میں معاف کر چھوڑ. او وسوئے اولاد نال شالا اسے غم وچ روو جدو روو ہور کسے غم وچ نہ رو. نہیں امڑی زینب تے کلثوم دی بابے کول پی وینی ہے کائنات دے سردار دی دھیاں وے میرے گھر چاہ کے بڑیاں پریشانیاں دا سامنا کیتا ہی بابے نو میری غربت دی شکایت ہی نہ کریں تے 95 دن زندہ رہی. اگر کوئی سننا چاہتا ہوئے تے 95 دنوں دی تاریخ ایک جملے چ میں پڑھدا رہنا فقیر دی دعا نال فرماون لگے جڑے ویلے بابے نو میرا سلام آکھے تے نالے بابے نو میری طرف آکھی تیرے حکم دے تحت احد بدر تے خیبر دا فاتح ویڑے دی مٹی نپ کے بیٹھا رہا ہے. ورنہ کہن دی جرت آئی کوئی میرے دروازے تے اچھا کوئی بولے تے میرا محسن شہید ہو گئے. سمجھ آندی ہے گھر دے کام کار میں اس واسطے کیتے نے میں پتہ ہے جڑے گھر چ موت ہو جاوے وارث غسل کفن دے انتظام وچ مصروف ہو ویندے. کھانا میں پتران دے اس واسطے آپ پکایا ہے متا میری اولاد بھوکھی تے پیاسی نہ رہ جا. کافی ساریاں وصیتاں ہیں روز ذاکر پڑھ دینے میں ایک پڑھ کے سلام کرے نہ قبول فرمے سو نیاز حسین. میرا جنازے چو نام جنہ میرے پیو دا جنازہ نہیں پڑھیا فضا دی معاونت نال میں نے غسل آپ دے بھی کوشش کریں جڑے ویلے غسل دا ویلا ہوئے میریاں دھیاں کول نہ ہو. بابا جی میں کیڑی ایکو وصیت پڑھنا چاہنا ایکو جڑے میں سنا کے سلام کر لگا. فرمایا بابا حسن تے حسین دا میں نو دفن کرن دے بعد میری قبر تو گھر جلدی واپس نہ آؤ. کہ سنے میں اتنی ڈری ہوئی ہے رسول. میں اس نو مجلس آکھنا تسی شور شرابے نو مجلس آکھ دے لالا لالا نو مجلس بنا لیا جائے میں انو مجلس آکھنا. فضا جی رسول زادی جدوں دی میرے گھر آئی ہیں میں ایک دن بھی تینو نوکرانی نہیں سڑیا میں تینو بھین سڑ دی رہی ہوں. میں ٹوری وینی ہوں میری نکی نکی اولاد شریف او ہوندے نے جڑے کانڈ سنجھانا. فضا میرے پترا نو آکھ نانے دی قبر تے جا کے میری صحت دی دعا فرماوے. سمجھ دیو میں کیا پہ آکھنا تے بی بی پاک دی غرض کیا ہے پترا نو نانے دی روزے تے بھیجن دی ماں ہے نا چاندی ہے پتر میں نو ٹردہ نہ ویکھ. تے جڑے شیعہ بچے بیٹھے ہو تے میریاں بچیاں بیٹھیاں نے نوٹ کر لو میں ممبر رسول تے کھلو کے ایک پیغام نوٹ پیا کروے نا قطان قطن و شیعہ نہیں جڑا ماں دا احترام نہ کرے. کائنات دی ساری عزت تے ماں دی جتی دے تھلے نا جے شیعہ نا تے پھر ماں دی جتی دا سلام کر کے کر نکلے پتہ لگے شیعہ. فضا جی رسول اللہ دی جدو واپس آون نا پہلے کھانا دیویں دروازے تے کھلو کھانا چاہ کے پہلے کھانا دیویں پھر پانی دیویں تے پھر میری موت دا دس. بس قبول فرمے سو اتنی ذاکری آئی قبول فرما لے سو نیاز حسین. نانے دی قبر تے آئے بیٹھے حسن تے حسین سرا تو نکے نکے امامے لہا کے محمد دی قبر تے حسن دا وین پیان دے نانا دسن آیا ساری ماں بیمار بج
والوں ضلع گجرات والوں پورے پنجاب دا مجمع ہے بزرگ لوگ پڑھتے ہوندے آئے 5 وین کیتے نے حسن نے قبر چ کوئی آواز نہیں آیا جب ویلے 5ویں وار بھی کوئی آواز نہیں آیا میرا نکا مولا حسین قبر تے لیٹ گیا ہے محمد دی قبر دا بوسا لے کے دے نانا سنیا ساری ماں بیمار جب حسین وین کیتا ہے محمد قبر چ آرام نہیں کر سکیا قبر محمد دی ہل گئی ہے اچا وین آیا ول ونجو ماں مر گئی نے ساری نسل آباد ہونے ایڈا سونا رونا لو کسے گا میں ول ونجو یتیم ہو گئے اجڑ گئے بسو پہ اولاد نہ امام بھول گئے حسن تے حسین دوڑ پین اگے اگے حسن ہے نال نال حسین انہوں پروگرام دے تحت فضا دروازے تے کھانا چاہ کے کھلوتی ہوئی ہے میں نے دیکھنا بی بی دا واسطہ روندا روندا حسن فضا دے کول آ کے دے اما فضا ساری ماں کتھے نہیں نہ تسی میرے نال نہیں نہ فضا کھانا چاہیا ہوئے آدھی آؤ بسم اللہ تھوڑی ماں دا حکم ہے پہلے کھانا کھاؤ پھر پانی پیو پھر ماں نو ملو حسن تو پھر چپ کر گیا ہے لیکن دیوار نال متھا لا کے میرے مولا حسین دی کو کہیے اما فضا میں نو سجان میں کربلا دا غریب ہویا میں صدقے ہویا میں پردے نہ پا سانو نانے دسیے ساری ماں مر گئی آخری لفظ غسل ملیا معافی دے سو ہر لفظ تے پیا رکدا 3 گھنٹے غسل نو لگ گئے 3 گھنٹے دے بعد امیر المومنین پوچھیا بھین فضا کدی غسل اتنی دیر بھی لگی ہے اور روندی ہوئی تڑپدی ہوئی فضا پردے وچ باہر آ کے آدھی کہ کراں پاسے تو ہاتھ نہیں چاہیے جنازہ تیار ہویا کنیزاں ملیاں دھیاں ملیاں مکا چھوڑی مجلس اتنا رونا لیو شالا کسے گام میں چنہ روو پتر ملے نہیں تسی پھر بھی میرے نال نہیں پچھو میرے کو 2 ہی پتر ہیں نا میری پاک سینڈ دے ایک تے مسلمانہ جھولی وچ مارے ہیں نا 2 ملے نہیں میرے قبلہ ایک ملیا ایک کوئی نہ ملیا حسن ملیا حسین کوئی نہ ملیا اور پہ سمجھ دے نا جب علی میت چاول لگے لے حسین تے دید پئیے آواز ہے حسین آ ماں نو مل کیڑا بندہ جڑا نہ روے آ ماں نو مل مٹی تے ہاتھ مار کے روندا ہویا حسین آدھا بابا میں ماں نو کوئی نہیں ملا ہوئے ہوئے علی میت چھوڑ دیتا تڑپ کے حسین دے کول آ کے مٹی تو چاہ کے سینے نال لایا منہ چم کے فرمایا ان کیوں پیار ہے میں ماں نو نہیں ملنا آواز ہے بابا ملنا تو ہے لیکن اتنی دیر نہیں ملنا جتنی دیر ماں بلاوے ماتم دی تیاری ہے علی آدھے ان کیوں پیار ہے بابا میں سنے جدہ مریم ٹری آئی عیسیٰ سفر تے ہاں جدہ واپس آیا ہاں مریم نے کفر چو